ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله واصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمین۔ مقتدر علماء کرام، نعت خوان شیریں لسان، بانیان محفل، معاونین اور سامعین حضرات، بالخصوص حضرت علامہ مولانا مفتی عبدالمجید امینی صاحب، حضرت مولانا حافظ محمد اظہار الحق سیالوی صاحب، دیگر علماء کرام، مہمانان گرامی، اج میں تواڈی خدمت دے اندر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج تواڈی خدمت دے اندر کوئی میں خطابت دے جوہر وکھان واسطے حاضر نہیں ہویا کہ میں بڑی تقریر تے بڑا خطاب سناونا ہے، بلکہ انج سمجھو کہ ساڈے ایک ساتھی حضرت علامہ مولانا محمد ثقلین عباس صاحب انہاں دے غم وچ شریک ہو کے تے انہاں دے وارثاں دے نال تعزیت واسطے حاضر ہوئے، اور جس دن انہاں دا وصال ہویا میں ایتھے نہیں سا، مینوں فون گیا سی لیکن میں ایتھے نہیں سا، ورنہ جنازے تے بھی حاضری ہو جاندی۔ اور اس دے نال ماشاءاللہ علامہ مفتی عبدالمجید صاحب، علامہ اظہار الحق صاحب اور دیگر ساتھیاں نے اپنا حق ادا کیتا۔ انہوں نے سوشل میڈیا دے ذریعے بھی سارے دوستانوں اطلاعاں کر دیتیاں۔ جدوں میں گھروں چلیا میں سوچ رہا سا کہ میں جا رہا ہوں اتھے کتنا لفظاں نال انہاں نال تعزیت کیتی جائے۔ اے جدوں کوئی فوجی جوان شہید ہوندا ہے نا تے فوجی انہوں چھڑن واسطے آندے نے، صرف چھڑن واسطے نہیں آندے، انہوں توڑ او دا جنازہ کرا کے دفنا کے جاندے نے، پھر سال پچھوں آن کے او دی قبر تے سلامی دیندے نے۔ اسی طرح جس محکمے دا بندہ بھی کوئی رخصت ہوندا ہے، اس محکمے والے او دے نال بڑا حسن سلوک دا مظاہرہ کردے نے، بڑے اعزاز نال ان رخصت کردے نے۔ ہر محکمہ پولیس والا ہوئے، فوج والا ہوئے، ایئر فورس والا ہوئے، ایک مولویاں دا محکمہ ایسا رہ گیا جڑا لاوارث ہے، جنہوں گارڈ آف آنر پیش کرنے والا دنیا تے کوئی نہیں۔ اور اسا لوکاں نے یہ سمجھیا کہ یہ کوئی ہور ہی مخلوق ہے، پتہ نہیں یارو اب ویکھو ثقلین عباس صاحب دنیا تو چلے گئے، او انہاں دی مسجد والیاں نوں امام لب جائے گا، خطیب بھی لب جائے گا، جڑے جڑے لوکی انہوں نے محفلوں تے بلاندے سن انہوں نے ہور خطیب بڑے محفلوں کراندے رہن گے، لیکن انہاں دی جڑی بچی ہے انہوں باپ نہیں لبے گا۔
تا قیامت انہاں دی بچی نو باپ نہیں ملے گا. اور پھر باقی محکمے دے اندر پینشناں شروع ہو جاندیاں نے, دیگر فنڈ شروع ہو جاندے نے. یہ ساڈا مولویاں دا ایسا محکمہ ہے, یہ تے زندگی چ فنڈ نہیں ملتا تو بعد چ انہاں نوں کی ملنا. یہ مظلوم طبقہ ہے علماء دا ایس دور دے اندر. اگر ملک پاکستان دے اندر وہ بل پیش کیتا جاندہ ہے, او دے وچ بھی ہر شعبے واسطے فنڈ رکھیا جاندہ ہے, نہیں رکھیا جاندہ تے علماء واسطے اور مدارس واسطے نہیں رکھیا جاندہ. اس کے باوجود اللہ دے فضل و کرم دے نال اے علماء اپنی اپنی ڈیوٹیاں دے رہے نے. 5 ٹائم مسجداں چ اذاناں ہو رہی ہیں, جمعے ہو رہے نے, 5 ٹائم باقاعدہ پر وقت جماعت نال نماز پڑھی جا رہی ہے. یہ رکھی سکھی کھا کے تھوڑے جے مشاعرے تے بھی اپنا گزارا کر رہے ہیں. اور انہاں دا اجر اے لوکاں کول کوئی نہیں, انہاں دا اجر میرے رب کول ہے, میرے رب کول ہے. اسی کیوں کچھ بھی نہیں دے سکتے, لوگ کی دے سکتے. اور پھر یہ بات بھی یاد رکھو, لیکن ایک گل ہے, ایتھے تسی تے کچھ نہیں دے سکتے, اللہ دی بارگاہ چ بڑا کچھ ہے. اللہ دی بارگاہ چ بڑا کچھ ہے. جڑا بچہ قرآن پاک حفظ کر لیندا ہے, میرے نزدیک پی ایچ ڈی تو تھلے ہے. اسی پی ایچ ڈی نو سلوٹ مار دے ہیں. جڑا حفظ قرآن ہے انہوں اسی کدی پوچھے ہی نہیں. وہ جڑا اللہ دی سب تو آخری کتاب مکمل اپنے سینے چ لے جاندہ ہے, وہ معمولی ہے. میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا, من قرأ القرآن و عمل بما فیہ البس والداہ تاجن یوم القیامت دوؤہ احسن من دوء الشمس او کما قال علیہ السلام. آقا علیہ السلام نے فرمایا, جڑا بندہ قرآن یاد کرتا ہے, عمل بھی کرتا ہے او دیتے, فرمایا قیامت والے دن او دے والدین نو نور دے تاج پوائے جان گے, جس دی روشنی سورج دی روشنی نالوں زیادہ ہوئے گی. اے سورج دی روشنی تو اڈے سامنے ہے, تے پھر اے دے نالوں بھی زیادہ روشنی انہاں دے تاجاں دی ہوئے گی. محدثین شارحین فرماتے نے اس روشنی دا تے اس روشنی دا فرق ہے, اس روشنی وچ تپش ہے, کچھ تپش نہیں ہوئے گی. اور پھر نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا, من قرأ القرآن, جن نے قرآن نو یاد کیتا, او دیاں حلال کردہ چیزاں نو حلال جانیا, حرام کردہ چیزاں نو حرام جانیا. قیامت والے دن اپنے گھر دے وچوں ایسے 10 افراد جنہ تے جہنم واجب ہو چکی ہوئے گی, وہ شفاعت کر کے جنت لے جائے گا. علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ شرح الصدور دے اندر اور کنز الامال شریف دے اندر حدیث پاک موجود ہے, اور امام دیلوی نے الفردوس بھی نقل فرمائی. آقا علیہ السلام نے فرمایا کہ جدوں حافظ قرآن نو تسی دفن کر کے ہوندی ہو نا قبر وچ, تسی دفن کر کے آ گئے, اوہ اللہ الی الارض, اللہ زمین والوحی کرتا ہے, اے زمینے جیڑا بھی تیرے اندر آیا تو انہوں کھا گئی, پر جڑا آج آیا ہے نا, اللہ تاکلی لحمہ, اونچی کہہ دیو, اور اونچی آکھو. اللہ فرماندہ ہے اللہ تاکلی لحمہ, زمینے جڑا آج آیا نا انہوں نہیں کھانا, ایدہ جسم ہوئے رہنا چاہیے ہے. یا اللہ کیف آکل لحمہ, زمین عرض کر دیئے یا اللہ کھاواں کی میں, وفی جوفے ہی کلاموں کا, اے دے سینے وچ تیرا قرآن ہے,
میں انہوں کیویں کھا سکتی موقع تے فاتحہ دا ہے لیکن چھوٹی جی عقیدے دی گل کر دیا او جیدے سینے چ قرآن ہوئے انہوں تے قبر دی مٹی کھا نہ سکے جیدے اتے نازل ہویا انہوں کیویں کھا گئے نعرہ تکبیر نعرہ رسالت جیدے اتے قرآن نازل ہویا او دے جسم نو قبر دی مٹی کے میں کھا گئی جیدے بارے نس موجود ہے ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق اللہ نے زمین تے حرام کر دیتا ہے کہ نبیان دی جسمہ نو کھائے یعنی کہ چونکہ چنانچہ طویل کر کے نہیں صاف متن پڑھ رہے ہیں کہ اللہ نے بے شک اللہ نے زمین تے حرام کر دیتا ہے کس گلوں کہ ان نبیان دے جسمانوں کھائے اللہ دے نبی قبرہ میں زندہ بھی نہیں انہوں نے رزق بھی دیتا جانا ہے یوسف علیہ السلام دے پرا جدوں یعقوب علیہ السلام کو بگیار نو پھڑ کے لے آئے انہوں نے کہا نا جے ابا جی تو انہوں یقین نہیں ہوندہ اسی بگیار لے آئیے میں جاؤ لے آؤ جن نے کھادا ہے وہ تو بگیار پھڑ کے لے آندہ ابا جی ہے بگیار ہے حضرت سیدنا یعقوب علیہ السلام تے نبی سن انہوں نے پتا سی انہوں نے کہا بگیارا جدو تو میرے یوسف نو کھادا اتمام حجت واسطے اپنے پترہ نو سمجھان واسطے خود تے پتا ہے وہ تے پہلے کہہ چکے نے کہ اے یوسف نو بگیار نے نہیں کھادا بلکہ پہلوں جدو لے کے چلے سی ادھے فرماتا سی کہ اخاف ان تاکلہ الذئب انہوں بگیار کھا جائے گا میں ڈر لگتا ہے تو وہ جدوں چلے گئے فرمایا تینوں میرے بڑھاپا بھی نظر نہ آیا تینوں پتہ نہ لگا پھول نالو نازک میرا بیٹا سی جنہوں تو کھادا تب بگیار نے اللہ دی بارگاہ جرز کی تھی یا اللہ جی زبان دے میں تاج گل کر لوں گل کر لوں اللہ فرمایا اجازت دے دیتی اے جنہیں بے زبان نے بول سکتے نے صرف اللہ دے اذن دا حکم اذن دے محتاج نے اللہ اذن دے وے جنہوں اذن دے وے بول سکتا ہے اذن مل گیا انہیں سب تو پہلے جڑا لفظ بولے انہیں کہا السلام علیکہ یا نبی اللہ ان اللہ حرم علینا لحوم الانبیاء اے اللہ دے نبی تو اڈے تے اسلام ہوئے میں کدھاں کھا سکتا ہوں یوسف نو ساڑھے تے نبیان دا جسم کھانا حرام ہے اللہ نے حرام کیتا مولانا غلام رسول صاحب رحمت اللہ علیہ جنہ کتاب لکھی پوری انہیں اس دا ترجمہ بھی کیتا لیکن میں آج اس موڈ چ نہیں کہ تم طرز لا کے سناواں ادھا ہی سنا دینا انہوں نے کہا آتش آب درندیاں تائیں آتش آب درندیاں تائیں اے آتش آب درندیاں تائیں پھر دیکھو آتش آب درندیاں تائیں اے مڈوں حکم ربانا تے نبیاں دا اے جسم مبارک روا نہیں اساں کھانا یعقوب علیہ السلام نے فرمایا قال بل سولت لکم انفسکم امرا اے پترو تو صاحب پہ ہی کڑی یہ گل بگیار نے کوئی نہیں کھادا ہون تے پتہ لگ گیا نا تو انہوں بگیار بھی نہیں منیا تو گزارش کرنا مطلب یہ ہے کہ او جتے قرآن نازل ہویا او دے جسم نو مٹی کے میں کھا گئی عقیدہ ٹھیک کرو اے علامہ ثقلین عباس صاحب دا عقیدہ ٹھیک ہے سانو یہ یقین سی عمل دے وچ کوئی تھوڑی بہتی کمی کوتاہی ہو جائے نا اللہ دی رحمت و امید ہے اللہ معاف کر دے گا لیکن عقیدے دے معاملے دے اندر کوئی ونگ ٹیڑ ہوئی نا اے نہیں یہ نکلنی یہ ڈبو کے رکھ دے گی تو
عقیدہ سچا تے سچا ہونا چاہیے. زندگی موت اللہ دے ہاتھ. ہوں علامہ غلام عباس صاحب ثقلین عباس صاحب رحمت اللہ علیہ انہاں دا وقت پورا ہویا تے دنیا تو گئے نے. کوئی انہاں دا وال بھی ونگا نہیں کر سکیا. اے ساڈے تے بھی بڑے بڑے موقع آندے نے, بڑے بڑے خطرناک موقع آئے, لیکن وال بھی ونگا نہیں ہویا اس واسطے کہ جنی دیر تک وقت نہیں آیا جیڑی رات باہر آنی ہے وہ قبر چ نہیں آ سکتی. جیڑی قبر چ آنی ہے وہ ٹل لا لو باہر نہیں آ سکتی. یہ عقیدہ ہونا چاہیے مسلمان دا. اور جنی دیر تک ساڈے اللہ تعالیٰ نے ساڈے محافظ مقرر کیتے نے, انہوں نے جنی دیر تک ساڈا وقت نہ آیا انہوں نے سانو مرنے نہیں دینا. تے جدوں ویلا آ گیا کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں. میرا پروگرام تو سی سادہ سادہ تقریریں دا, پھر میں دیکھا ماحول بہت ہی غمگین ہو رہا ہے تو میں تواڈے جذبات نہ کھلنا نہیں چاہتا. کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں او چونے گج حویلیاں ٹہندیاں آنے ملک الموت جدوں پا لوے پھیرا. مہندیاں ہتھاں نوں لگیاں رہندیاں نے, اے مہندیاں ہتھاں نوں لگیاں رہندیاں آنے مہندیاں ہتھاں نوں لگیاں رہندیاں نے. ویلے اوکھڑے سوکھڑے لنگ جاندے, اے ویلے اوکھڑے سوکھڑے لنگ جاندے. گلاں یاد سجنا دیاں رہندیاں نے. پچھلے مہینے نا نویں لاہور دے اندر ایک جگہ کٹھے ہوئے سا تے ثقلین عباس صاحب نے جڑی تقریر کیتی سی نا وہ لفظ بلفظ میرے ذہن چ گھوم رہے. او ویلے اوکھڑے سوکھڑے لنگ جاندے گلاں یاد سجنا دیاں اے رہندیاں آنے. محمد بوٹیا ماپے ادوں یاد آون جدوں سر مصیبتاں پیندیاں نے. بہرحال گزارش ہے موت دا وقت آندا ہے, ہر بندے تے آنا ہے, میرے تے بھی آنا, تواڈے تے بھی آنا, کوئی پتہ نہیں کنے کیڑے ویلے تر جانا ہے. اسی تے امتحان وچ اللہ فرمایا نہیں الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. اچھا علامہ ظاہر الحق سیالوی صاحب نے ایک اشارہ کیتا سی مینوں, وہ گل میں اگے لنگ گیا, وہ کرنا ضروری ہے. وہ جدوں یعقوب علیہ السلام نو بگیاڑ سامنے پیش کیتا گیا نا, جڑے لفظ میں پڑھ کے سنائے نا تفسیراں چ یہی لکھے نے. کئی مولویاں دے دشمن تے پہنچی ہوئیاں سرکاراں. حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ فرماندے نے اتھے پہنچے نے جتوں واپسی دے کوئی چانس نہیں. وہ کہندی ہے نا جی بگیاڑ نے یوسف علیہ السلام نو آکھیا, یعقوب علیہ السلام نو آکھیا سی جے میں تیرا یوسف کھادا ہوئے تو میں 14ویں صدی دے مولویاں چوں اٹھاں. یہ بالکل من گھڑت گل ہے, کسی مفسر نے نہیں لکھی. جڑے کھال دے کنڈے تے بہ کے تفسیراں لکھدے نے نا یہ انہاں نے لکھی. کسی معتبر کسی مفسر نے ایک گل نہیں کی تھی. بلکہ کئی بندے پنڈاں دے وچ نا, میں مولانا غلام رسول نے جڑی کتاب لکھی بہتے پنڈاں وچ یہ بہ کے نا ایک بابا پڑھدا ہے دوجے سنتے ہیں, میں او دا حوالہ بھی دے دیتا بھی انہاں بھی یہ لکھیا, انہاں بھی جڑی گل تسی کر دیو یہ نہیں لکھی. یہ دراصل علماء دے خلاف ایک سازش ہے.
علماء کے خلاف ایک سازش ہے کہ انہوں نے کہا میں 14ویں صدی دے مولوی وچ اٹھا. اچھا 14ویں صدی دے وچ جڑے علماء ہون گے وہ ایڈی برے ہون گے؟ 14ویں صدی دے اندر جڑے علماء ہون گے وہ کملیا حدیث پاک جتے نبی پاک علیہ السلام نے علماء کو تہاڈی جان تے چھٹنی نہیں. مینوں دسو کیڑا موقع جتھے تہاڈی علماء کو جان چھٹدی؟ بچہ پیدا ہوندا ہے اذان دین واسطے مولوی صاحب نوں لبدے ہو کہ نہیں لبدے؟ اچھا پھر وہ بڑا ہویا پھر جدوں او دا نکاح پڑھانا ہے پھر کہندے بھی مولوی صاحب نوں لبو. پھر مولوی صاحب دی ضرورت. پھر ایک دن آندا ہے موت آندی ہے پھر جنازہ پڑھن واسطے مولوی صاحب دی ضرورت. پھر فاتحہ آ گئی فاتحہ تے ختم شریف پڑھن واسطے پھر مولوی صاحب دی ضرورت. حتیٰ کہ وہ بندہ جنتی سی جنت چلا گیا. کل قیامت والے دن حدیث پاک دے اندر آندا ہے صحیح حدیث ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جنت دے وچ اللہ جنتیاں نوں پوچھے گا نا تینوں کی چاہیے تینوں کی چاہیے وہ بھی مولویوں نوں پوچھن گے توں دس میں کی منگا. نعرہ تکبیر، اللہ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، ہر صحابی نبی جنتی. 11ویں والے پیر عبدالقادر جیلانی جنہ دا اے مہینہ جا رہا ہے ربیع الاغوث آپ دا فرمان پڑھو الفتح الربانی فرمان دے نے جڑے علماء دی تذلیل کرتے نے اے اصل منافق نے. غوث پاک کی فرمان دے نے انہاں دی صرف 11ویں نہ دیا کرو انہاں دی تعلیمات نوں بھی دیکھو. وہ کہندے نے اصل منافق او نے جڑے علماء دی تذلیل کرتے نے. تے کئیاں لوکاں نوں ویکھیا جہد کول 4 پیسے آ جان علماء دی تذلیل کرتے ہیں جہد کول عہدہ آ جائے علماء دی تذلیل کرتا ہے. جنوں 4 لوکی منن لگ پین وہ علماء دی تذلیل شروع کر دیندہ ہے. تے غوث پاک کی فرماندے نے جنہ دا سی جنہ دی 11ویں کھاندے ہو جنہ دی 11ویں کھاندے ہو وہ کہندے نے وہ منافق ہے جڑا علماء دی تذلیل کرتا ہے. دیکھو نا ایک بندہ بکریاں چارتا ہے بکریاں نبی پاک علیہ السلام نے صحابہ نے پوچھا یا رسول اللہ تساں بکریاں چاریاں؟ فرمایا میں بھی چاریاں تے سارے نبیاں نے چاریاں. میں بھی چاریاں تے سارے نبیاں نے چاریاں. ہن اے بکریاں چارن والے نوں اس وجہ تو کٹیا سمجھنا کہ بکریاں دا چھیڑو ہے بکریاں چارن والا ہے تے تیرا ایمان جان دا خطرہ ہے یہ تے نبیاں دا شیوا ہے. پر صرف فرق کرنا ہے کہ بکریاں والے نوں بھی چاہیے کسی دی فصل نہ چارے انہوں حقارت دی نظر نال ویکھنا یہ تینوں شریعت اجازت نہیں دیندی. تے جے بکریاں چارن والے نوں حقارت دی نظر نال ویکھن دی اجازت نہیں دیندی تے او علماء جڑے نبیاں دے وارث نے انہاں نوں حقارت نال ویکھنا تینوں شریعت اجازت دیندی ہے؟ کیا تیرا ایمان تینوں اجازت دیندا ہے؟ مختلف علماء کرام تشریف لیا رہے ہیں تے ماشاءاللہ کئیاں دے میں نام آندے نے کئیاں دے نام ہی نہیں آندے تے میرے والوں سارے درجہ بدرجہ سلام. تو گزارش یہ ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے امتی اے عالم اے ہیں تے دنیا قائم ہے. جدوں قیامت ہونی ہوئی نا پہلے علماء چک لے جان علم ختم ہو جائے گا. صحیح بخاری شریف دی حدیث ہے نبی پاک علیہ السلام نے ایک صحابی نے آن کے عرض کی تھی یا رسول اللہ قیامت کدوں ہونی ہے؟ فرمایا جدوں امانتاں ضائع ہون گیا. آقا امانتاں کدوں ضائع ہون گیا؟ فرمایا اذا وسد الامر الى غیر اہلہ جدوں غیر اہل دے ذمے او کم لا دیتا جائے جدا وہ اہل نہیں. آقا وہ کدوں ہوئے گا؟ فرمایا عالم نہیں رہن گے علم ختم ہو جائے گا. فَاسْأَلُ النَّاسِ جُحَالًا لوکی جُحَلَا کو لوں مسئلے پوچھن گے. وَفْتَوْ بِغَيْرِ عِلْمٍ وہ بغیر علم تو فتوہ ٹکائی رکھن گے. ضلو وعدلو وہ خود بھی گمراہ ہونگے تے توانوں بھی گمراہ کرنگے.
اس واسطے گمراہ بندے جڑے نے وہ تو تمہیں گمراہ ہی کرن گے. علماء دا دامن تے تمہیں پھڑنا پینا. علماء میرے نبی تو بعد نبوت دا دروازہ بند ہو گیا. ختم نبوت ساڈا عقیدہ ہے. ہن کوئی نبی نہیں ہونا لیکن دین دا کم بند نہیں ہونا ہے, قیامت تک جاری رہنا ہے. اچھا نبی تے ہونا کوئی نہیں تو پھر کون کرے گا؟ میرے نبی دی امت دے علماء قیامت تک علماء پیدا ہوندے رہن گے. علماء پیدا ہوندے رہن گے. اے اگے تو اگے اے کم چلدا رہے گا. کئی لوگ کہندے غوث پاک اسی تے صرف جی ولیاں نو مانتے ہیں جی, اسی اللہ والے نو مانتے, اسی مولویاں نو نہیں مانتے. تے غوث پاک تو بڑا مولوی کیڑا سی؟ ایڈے وڈے مفتی, ایڈے وڈے محدث, محقق, مفسر, ایڈے وڈے فقی. لفقاہت کڈی سی غوث پاک دی. ایک مثال دیندا جاواں. ایک بندے نے قسم کھا لئی. قسم کی کھادی, انہیں آکھیا کہ اگر میں ایسی عبادت کراں گا کہ اس ٹائم میں ہی کردا ہوں گا, کوئی اور نہیں کردا ہوئے گا. اگر میں ایسی عبادت نہ کراں تو میری بیوی نو 3 طلاقاں. قسم کھا لئی 3 طلاقاں دی. ویسے جذبات تو کم نہ لیا کرو, ایڈی جلدی 3 طلاقاں نہ آیا کرو, کوئی اور گل کر لیا کرو. 1 منٹ تو بعد پھر تسی پچھتاؤن لگ پیندے ہو. پھر مولویاں پائی دیو جی کوئی راہ کڈو جی. اتنے جامعہ مینیا سے بیٹھے تھے, ایک آ گیا وہ جی طلاق دے بیٹھے ہیں تے کوئی حل کڈو. میں کہا جی ہن 3 تسی دے لیاں تے ہن اپنے ہاتھ کٹ کے تے آ گئے تے ہن اسی کی کر سکتے ہیں؟ 3 منزلاں کہندا بنیاں نے, کوئی راہ کڈ نہیں سکتے. 3 منزلاں ایویں بنائیاں نے مدرسے, بھاویں 10 بنا لو منزلہ, مسئلہ تے مسئلہ ہی رہنا ہے نا. انہیں کہا جی 3 طلاقاں دی قسم کھا لی, میں او عبادت کراں گا. وہ جدو انہیں یہ نہیں گل کیتی, وہ جس مفتی کول جاوے, جس عالم کول جاوے, انہیں کہا جی طلاقاں تے ہو گئیاں. تو کیڑی عبادت کریں گا جڑی جدو تو ہی کردا ہوئے گا, اور کوئی نہیں کردا ہوئے گا. دروشی پڑھیں گا تے کتنا کتے کوئی دروشی بھی پڑھدا ہوئے گا. جے تو قرآن دی تلاوت کریں گا تے اس ٹائم کتنا کتے دنیا تے کوئی تلاوت بھی کردا ہوئے گا. جے تو نوافل پڑھیں گا تے کتنا کتے کوئی نوافل بھی پڑھدا ہوئے گا. او کیڑی عبادت ہے جڑی تو ہی کردا ہوئے گا, پوری دنیا چ اور کوئی نہیں کردا ہوئے گا. وہ کلے کلے مفتی, کلے کلے عالم کول گیا. ہر ایک نے کہا بھائی کوئی حل نہیں. کس نے آکھیا غوث پاک کو چلا جا. انہیں آکھیا وہی مسئلہ دس لین گے. انہیں آکھیا جا تے صحیح, کیونکہ وہ ذہن چاہیے سی نا بھی یہ تے پیر ہی نے نا. کیونکہ ساڈے یہ ذہن وچ بیٹھا کہ جڑے پیر نے وہ ہور نے, شریعت والے ہور نے, دین والے ہور نے تے پیر ہور نے. وہ چلا گیا شہنشاہ بغداد کو چلا گیا, جا کے کہنے لگا جی ایک مسئلہ فرمایا, پوچھو. انہیں کہا جی میں قسم کھا بیٹھا میری بیوی نو 3 طلاقاں, جے میں ایسی عبادت نہ کر سکاں جڑی میں اس ٹائم میں ہی کر رہا ہوں گا, اور کوئی نہیں کر رہا ہوئے گا. تو میں جد کول بھی گیا, انہیں مایوس ہی کیتا. انہیں کہا طلاقاں ہو گیا. غوث پاک نے فرمایا نہیں, تیری بیوی نو طلاقاں نہیں ہو گیا. غوث پھر غوث ہی ہے نا, اور نہیں ہون گیا. انہیں آکھیا جی او دا حال دسو. فرمایا تے طریقہ تینوں میں دستا, سیدھا خانے کعبے چلا جا. خانہ کعبہ شریف دی انتظامیہ نو اپنا مسئلہ دسی, اپنی مجبوری دسی. خانہ کعبہ خالی کرا کے نا طواف شروع کر دمی. پوری دنیا دوجا کعبہ کوئی نہیں, پوری دنیا چ دوجا کعبہ کوئی نہیں. کوئی کعبہ ہے ادو تو ہی طواف کردا ہوئے گا, اور کوئی طواف نہیں کردا. یارو اے لوگ نے جنہاں تسی پیر کہندے ہو, انہاں دی فقاہت اتھوں تک سی. اینے عالم سن. اس واسطے اے نہ سمجھا کرو عالم ہو رہے, پیر ہو رہے. مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے پہلا درجہ شریعت, پہلا درجہ شریعت, دوسرا درجہ طریقت, تیسرا درجہ حقیقت. یعنی جدو حقیقت بندہ حقیقت نو پہنچ جاندہ ہے نا, پھر وہ عارف باللہ بندہ ہے, پھر وہ ولی بندہ ہے. پہلے شریعت, پھر طریقت, پھر حقیقت. ساڑھے اٹھدیاں ساری سدھی حقیقت جا پہنچ جائے. اٹھدیاں ساری ماشاءاللہ مفتی صاحب تشریف لائے نے, ساڑھے اٹھدیاں ساری سدھی
آخر جی اسی ہیں حقیقت والے، اے مولوی نے شریعت والے، اے شریعت والے نے، اسی حقیقت والے نے۔ وہ کملیا اے جے تو شریعت والی پوڑی چڑھ کے گیا ہوں پھر تو یہ گل ہی نہ کرتا۔ کئی لوگوں نے ویکھیا وہ کہندے نے وہ نہیں جی مولوی دا تے پیر دا مڈ تو ویر ہے۔ میں کہا نہیں، جیڑا پیر صحیح پیر ہے نا تے صحیح مولوی ہے، وہ تے ایک کوئی چیز ہے۔ ہر پیر مولوی ہے، ہر مولوی پیر ہے، یہ گل پکی جے۔ ہر پیر مولوی ہے، ہر مولوی پیر ہے۔ ہاں بشرطے کہ مولوی بھی صحیح ہوئے تے پیر بھی صحیح ہوئے، نام دا مولوی نہ ہوئے، نام دا پیر نہ ہوئے۔ اے سارے لوکی کدی حضرت شہباز قلندر دا تعارف کراندے نے، کدی دسیا تسی یہ گل کہ وہ بھی شیخ الحدیث سن؟ صرف شہباز قلندر لال شہباز قلندر دس دے ہو، کدی بھی دسیا کرو کہ وہ شیخ الحدیث سن؟ اے تعارف کدی نہیں کرایا، اپنے مطلب دا کراؤں دے ہو۔ جے پیر بلے شاہ دا تعارف کراؤں دے ہوتے جی وہ نچیا، تینوں بلے شاہ دا نچنا یاد ہوندا، باقی چیزاں یاد نہیں ہوندیاں۔ میں کہا نچیا ادوں سی، ہلے ولی نہیں سی بنے، جدو ولی بنے ادوں کدوں نچیا؟ پہلی گل تے یہ ہے کہ ایک گل ہی کچی ہے، تے جے میں مانوی لواں تے پہلوں وہ نچیا سی، جدو ولی بنے ادوں نہیں پہلوں نچیا ہوئے گا، ولی بن کے نہیں۔ تو انہوں مثالہ اے لفظیاں نے، تو انہوں داتا علی جویری دی مثال نہیں مل دی، 11ویں والے پیر عبدالقادر جیلانی دی مثال نہیں مل دی، تینوں حضرت شہنشاہ نقشبندیاں مثالہ نہیں مل دیاں، شیخ احمد سرہندی رحمت اللہ علیہ دیاں مثالہ کیوں نہیں مل دیاں؟ تو انہوں اچھا ساڑھے علماء بچ علامہ ابن حبان جی بڑا عالم ہے، بڑا عالم ہے، وہ انہاں دا بھی دربار سی، آستانہ چل دا سی، انہاں دا بھی آستانہ چل دا سی۔ یہ دا مطلب ہے پچھلے دور دے اندر جیڑے پیر سن وہی مولوی سن، جیڑے مولوی سن وہی پیر سن۔ اے ہون آن کے تسی وکھرے وکھرے کرتے، جداں پہلے زمانے دے اندر جیڑا خلیفہ وقت ہوندا سی، جمعہ بھی وہی پڑھاوندا سی، نمازاں بھی وہی پڑھاوندا سی۔ ہن نمازاں پڑھاون والے ہور، جمعہ پڑھاون والے ہور، حکومت کرن والے ہور، لٹن والے ہور، کھان والے ہور، خرچے دے سی آپ بتائے نا۔ مولوی نو تسی ممبر تے ویکھ کے راضی ہو، وہ بھی بڑی مشکل نہ، اگر گزارا ہوندا ہوئے نا تے تسی وہ بھی نہ دیکھو۔ مولوی نو تسی ممبر تے ویکھ کے بڑی مشکل برداشت کر دے ہو، اسمبلی جی مولوی نو پہنچن نہیں دیندے۔ کیوں جے اسمبلی پہنچ گیا کوئی شریعت دا قانون نہ بن جائے، اوتھے اسی بھیجنے صرف وہ جڑے سڑکاں بنان تے سولنگ لاؤن، جڑے صرف سڑکاں بنا سکن وہ بھیجنے نے، قانون بنان والے تو اوتھے بھیجنے کوئی نہیں۔ تے پھر یہی حال ہونا ہے، آج ہر محکمے نو سپورٹ ہے، نہیں سپورٹ تے مولوی نو سپورٹ نہیں۔ تو میں عرض کر رہا سا یارا چھڑ دے انہاں سپورٹاں نو، میرے اللہ رسول دیاں کنیاں سپورٹاں نے۔ مدینے دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا امتی میرے جڑے میرے امت علماء نے، علماء امتی کا انبیاء بنی اسرائیل، فرمایا میری امت دے علماء او کم کرنگے جڑے بنی اسرائیل دے نبی کر دے سن۔ اے دی شرح دے ہوتے، اس دی سنہ دے ہوتے جرہ ہے لیکن فضائل جو کام چل جائے۔ فرمایا میری امت دے علماء بنی اسرائیل دے نبیاں والے کام کرنگے، دین دے کام کرنگے، شریعت دے کام کرنگے، اور کر گئے نہیں۔ اور یارہ پھر سوچ دا جا ہر بندہ اپنی زندگی تے گزار دا ہے، کسے دی زندگی ہے 50 سال، کسے دی زندگی ہے 20 سال، کسے دی زندگی ہے 30 سال، ہر بندہ اپنی زندگی گزار دا ہے۔ قیامت والے دن حدیث پاک چاہتا ہے بندہ اگلا قدم چک نہیں سکے گا جنہی دیر تک انہا 5 سوالان دا جواب نہیں دے لے گا۔ اللہ پوچھے گا 10 تینو زندگی دیتی تے کتھے گزاری، کیویں گزاری، تینو مال کتھوں آیا، کیویں کمایا، کتھے خرچ کیتا، کیویں زندگیاں گزاریاں۔ یارہ اے جنی دیر تک انہاں چیزاں دا جواب نہیں دیں گا اگلا قدم پٹ نہیں سکیں گا۔ جیڑے کہندے سی مرانگے نال تیرے، اجے انہاں بھی بازیاں ہاریاں نے،
जेड़े तरसदे सन दीद नू दिने राती अजे उन्हां भी बारियां मारियां ने अजे उन्हां भी बारियां मारियां ने विच बाग खिजां जद पाल खोले ते पंछी उड़ गए मार उडारियां ने पहली रात कब्र विच आई जदों फिर भुल गईयां सारियां यारियां ने गल्लां याद आईयां फिर सारियां ने कुंड चुक के साइयां ने जद पुछया वो रातां पिछलियां किवें गुजारियां ने रातां पिछलियां किवें गुजारियां ने आ जान तरेड़ियां मथड़े ते गल्लां याद आवन फिर सारियां ने सिर ते पाताज शफात दा आइयां नबी दियां पाक सवारियां ने मुहम्मद बूटिया झूठा ही जग सारा और मेरे नबी दियां सच्चियां यारियां ने इन्हां सारे छड़ के टुर जाना है। जो तू कमाई की है ना, यह कबर च काम आनी है। ये कमाई जड़ी भी की, जो तू माल कमाना ना, ये तो तेरा है ही नहीं। हदीस पाक चाहता नबी पाक अलैहिस्सलाम ने साहबा नूं पूछे, साहबा ए तुहाडे विचों माल किनू किनू पसंद है? उन्होंने कहा जी किनू नहीं पसंद, हर बंदे नूं पैसे चंगे लगते हैं। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया तुहाडा माल किहड़ा तुसीं समझदे हो? आका जिहड़ा माल साडे कोले, फरमाया तो तुहाडा है ही नहीं, ये तो पिछलियां दा है। तुहाडा माल वो है जिहड़ा तुसीं अगे भेज छड्डिया, जिहड़ा छड्डिया वो तुहाडा नहीं, वो जिहड़ा अगे भेज दिता ना वो तुहाडा है, जिहड़ा अगे भेजिया वो तुहाडा है। अच्छा हुंदा की है, जदों सानूं मौत आउणी है ना, घर वाले की करते हैं, जल्दी जल्दी गुसल दिता, गुसल दे के कफन दिता, कफन दे के चुक के लै गए कब्रस्तान। अज जनाजा पढ़ो जी, जनाजा होया, घर वाले इन्ना भी हौसला नहीं रहा, इन्ना भी बर्दाश्त हम नहीं कर रहे भी एक रात ही घर रह जाए, जिन्हें सारी जिंदगी ला के घर बनाया सी। एक रात भी बर्दाश्त नहीं, बल्कि उन्होंने जल्दी करो लेट हो गए। मैं अपने इन कन्ना नाल सुनिया, जिथे मैं जुम्मा पढ़ाना उत्थे एक बंदा फौत हो गया, उहदा वालिद मौजूद सी। ते जदों फौत होया ना, हजूर किबला मुफ्ती साहब दा मुरीद सी रहमतुल्लाह अलैह दा, ते उहदा वालिद मैनू कहन लगा, कारी साहब, मैं उत्थे जुम्मा पढ़ाना, मैनू कहंदा कारी साहब 9:30 बजे का ऐलान किया सी भी जनाजा होना है, तो 9:15 तो हो गए ने, तो ये चुकते क्यों नहीं? ये चुकते क्यों नहीं? ये प्यो कह रहा है पुत्र के जनाजे के बारे, ये चुकते क्यों नहीं? तो लेट हो जावांगे, कब्रस्तान दूर है जरा। यार ए जुमला जदों बाप की जुबान ते बेटे के बारे आवे, उदों फिर की गुजरता है, उदों की गुजरती है। पर याद रख, नबी पाक अलैहिस्सलाम दा सका बेटा अब्दुल्ला इब्राहिम ने जदों दम तोड़े ना हत्थां दे विच, आका अलैहिस्सलाम ने फरमाया, इब्राहिम अल ऐनु तदमा वल कल्बु यहज़नु, मेरी अखां च आंसू ने, मेरा दिल जिहड़ा ना वो तेरी याद विच गमगीन है। मेरी अखां रो रही ने, मेरा दिल गमगीन है, पर मैं अपनी जुबान ते ऐसा लफ्ज नहीं लियावांगा जिहड़ा अल्लाह नूं पसंद ना हो, ऐसा जुमला नहीं बोलांगा।
ਜਾਂ ਗੁਸਲ ਦਿੱਤਾ, ਕਫਨ ਦਿੱਤਾ, ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਨ ਆ ਗਏ। ਕਿੰਨਾ ਹੀ ਚੰਗਾ ਹੋਵੇ ਪਿਓ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪੁੱਤਰ ਪੜ੍ਹਾਵੇ, ਕਿੰਨਾ ਹੀ ਚੰਗਾ ਹੋਵੇ, ਲੇਕਿਨ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਤੌਫੀਕ ਨਹੀਂ। ਕਿਉਂ? ਉਹ ਮੌਲਵੀ ਨਹੀਂ, ਉਹ ਤੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਾਉਣਾ ਹੈ। ਚਲੋ ਕਈ ਤੇ ਵਿਚਾਰੇ ਐਸੇ ਨੇ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਨਹੀਂ ਤੇ ਕਈਆਂ ਨੂੰ ਪੜ੍ਹਨ ਦੀ ਤੌਫੀਕ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਉਹ ਕਮਾਈ ਵਾਸਤੇ ਦੂਸਰੇ ਮੁਲਕ ਗਏ ਹੁੰਦੇ ਨੇ, ਪਿੱਛੋਂ ਬਾਪ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦਾ, ਉਹ ਆ ਨਹੀਂ ਸਕਦੇ। ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹੋ। ਅੱਛਾ ਜਲਦੀ ਜਲਦੀ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਿਆ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੇ ਸਲਾਮ ਫੇਰਿਆ, ਕੁਛ ਖਲੋ ਗਏ, ਕੁਛ ਤੁਰ ਪਏ। ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਇੱਕ ਵਾਰੀ ਫਾਤਿਹਾ ਸ਼ਰੀਫ, 3 ਵਾਰੀ ਕੁਲ ਸ਼ਰੀਫ, ਅਵਲ ਆਖਰ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹੋ। ਉਹ ਪੜ੍ਹਿਆ। ਅੱਛਾ ਕਈਆਂ ਤੇ ਪੜ੍ਹ ਲਿਆ, ਫਿਰ ਦੁਆ ਮੰਗੀ, ਕੁਛ ਨੇ ਦੁਆ ਵੀ ਨਹੀਂ ਮੰਗੀ, ਖਲੋਤੇ ਉੱਥੇ ਹੀ ਰਹੇ। ਕੁਛ ਤੇ ਚਲੇ ਗਏ, ਜਿਹੜੇ ਚਲੇ ਗਏ ਉਹ ਚਲੇ ਗਏ, ਜਿਹੜੇ ਖਲੋਤੇ ਰਹੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਦੁਆ ਮੰਗਣੀ ਚਾਹੀਦੀ ਸੀ। ਬਸ ਦੁਆ ਮੰਗ ਕੇ ਪੁੱਛਿਆ ਵੀ ਭਾਜੀ ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਖਲੋਤੇ ਰਹੇ ਹੋ, ਤੁਸੀਂ ਦੁਆ ਵੀ ਨਹੀਂ ਮੰਗੀ, ਰਹੇ ਵੀ ਖਲੋਤੇ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਤੇ ਇਹ ਪੁੱਛਣ ਵਾਸਤੇ ਖਲੋਤੇ ਸਾਂ ਵੀ ਸਾਬਤ ਹੀ ਨਹੀਂ, ਇਹ ਤੇ ਸਾਬਤ ਹੀ ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਮੰਗੀ? ਯਾਨੀ ਤੁਹਾਨੂੰ ਰੋਕਣ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਖਲੋਤੇ ਸਾਂ। ਕਿੱਡਾ ਨੇਕ ਕੰਮ ਹੈ ਵੀ ਦੁਆ ਤੋਂ ਰੋਕਣ ਵਾਸਤੇ ਖਲੋਤੇ। ਉਹ ਕਮਲਿਆ, ਜਦੋਂ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਾ ਇਜ਼ਾ ਸഅਲका ਇਬਾਦੀ अन्नी फइन्नी करीब उजीब दावत दाई इज़ा दाद। अल्लाह फरमांदा जदों भी कोई दुआ मंगे मैं उदों ही कबूल करदा। यारा सुबह मंगो ते तां, शामी मंगो ते तां, दोपहरी मंगो ते तां, राती मंगो ते तां, नमाज तो पहले मंगो ते तां, नमाज तो बाद मंगो ते तां, जनाजे तो पहलों मंगो ते तां, जनाजे तो बाद मंगो ते तां। जदों भी दुआ मंगो अल्लाह फरमांदा मैं कबूल करदा। ओ यारा जिन्ने कबूल करनी है, जदों ओ पाबंदी नहीं लाउंदा ते तू क्यों लावें? अबू दाऊद शरीफ की सही हदीस है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाया फ़इज़ा सल्लैतुम अलल मय्यित फ़अख़लिसू लहु दुआ। फरमाया जदों मैयत वास्ते जनाजा पढ़ो ना, उहदे वास्ते खालिस दुआ भी मंगया करो। ए जिहड़ी असीं दुआ मंगदे अल्लाहुम्मा अग़फिर लि हय्यिना व मय्यितिना व शाहिदिना व गायबिना, ये खास दुआ मैयत वास्ते नहीं, ये ते अवामी दुआ है, जनरल दुआ है। जनाजा पढ़ के असी मैयत वास्ते स्पैशल दुआ मांगते हैं। अच्छा हुण सुनो, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, जो पूछा गया ना या रसूल अल्लाह, अल्लाह की दुआ कबूल करता है मुख्तलिफ मौक़िਆਂ ते, किते फरमाया मुसाफिर दी दुआ, कदी फरमाया दुखी दी दुआ, किते फरमाया बीमार दी दुआ, किते फरमाया कि जो बारिश होंदी होवे उदों दी दुआ, किते फरमाया खाना काबा दे सामने खलो के दुआ। मुख्तलिफ मौक़िਆਂ दुआवां। ते जिहदे प्यो दा जनाजा सामने पिया होवे, जिहदे पुत्र दा जनाजा सामने पिया होवे, उस तो ज़्यादा कोई दुखी हो सकता है? ते जदों उस टाइम दुखी दिल ना कहंदा या अल्लाह इनू बख्श दे, ते क्या अल्लाह कबूल नहीं करता? चुक के लै गए, जनाजा पढ़िया, दुआ मंगी, कब्रस्तान लै गए, उत्थे दफन किया, दफन करके मिट्टी पा के वापस आ गए। खड़ोते नहीं, वैसे रुकना चाहिए। मुस्लिम शरीफ की हदीस है, एक सहाबी ने फरमाया अपनी औलाद को, फरमाया जो मैनू दफन कर लवो ना, तो दफन करके जनाजा पढ़ के दफन करके जल्दी जल्दी वापस ना चल जाओ, रुक जाओ। अब्बा जी कितनी देर? फरमाया जिन्नी देर तक बंदा ऊंट को ज़िबा करके ओदी खल उतार के ओदा गोश्त बना के तकसीम कर। ये ऊंट को ज़िबा करना, फिर ओदी खल उतारनी, फिर ओदा गोश्त बना के तकसीम करना, इन्नी देर। अब्बा जी फायदा की होएगा? फरमाया मैं तुहाडे कोलों उन्स हासिल करांगा, मैनू पता होएगा मैं आउण वालियां नू जवाब की देने ने सवाल। ਇਹਦਾ मतलब है जे मैयत दी कबर दे कोल सिर्फ उदा ही घर वाले बह जान थोड़ी देर ते ओनू सवालों जवाबों च आसानी हो जाती है, ते जे उत्थे बह के कलमा शरीफ पढ़न, दरूद शरीफ पढ़न, कुरान पढ़न, फिर कोई फायदा नहीं। सोचो जरा, सिर्फ बहन का ही इन्ना फायदा है। अच्छा जनाजा पढ़िया, दुआवां मंग के वापस आ गए, वापस आके फिर दरियां विच गईयां, जेड़ा आउंदा फातिहा पढ़ो, जेड़ा आउंदा फातिहा पढ़ो। अज किन्ने लोग इकट्ठे ने। हदीस नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, तिरमिज़ी के अंदर भी हदीस दी दीगर किताबां भी सियासत नबी अलैहिस्सलाम ने फरमाया किसी की अदम मौजूदगी विच जिहड़ी दुआ मंगी जाए ना, वो रद्द नहीं होंदी। किसी की अदम मौजूदगी विच जिहड़ी दुआ मंगी जाए वो रद्द नहीं होंदी। एक बंदा साडी मजलिस इत्थे बैठा नहीं, असीं उहदे वास्ते दुआ मंगीए ना, तो वो रद्द नहीं होनी। तो जिहड़ा साडा जहान ही छड्ड गया,
ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਪੱਕਾ ਪੱਕਾ ਹੀ ਛੱਡ ਗਿਆ, ਕਿਆਮਤ ਤੱਕ ਵਾਸਤੇ ਛੱਡ ਗਿਆ। ਤੇ ਜਦੋਂ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਦੁਖੀ ਦਿਲ ਨਾਲ ਦੁਆ ਮੰਗਾਂਗੇ ਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। نبی پاک علیہ السلام نے فرمایا، جامع ترمذی دی حدیث سے فرمایا، جدوں کوئی بندہ 3 واری کہندا نا یا اللہ جنت دے دے جنت دے دے جنت دے دے، تے جنت بول پیندی ہے یا اللہ دے چھڑ، جو کئی جاندا تو دے چھڑ۔ اے بھی صحیح حدیثاں نے، اے بھی پڑھ کے لوکاں نوں سنایا کرو۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں بندہ 3 واری کہندا نا یا اللہ جنت دے دے جنت دے دے جنت دے دے، تے جنت بول پیندی ہے یا اللہ اے جو آکھی جاندا تے تو دے چھڑ۔ اگلی حدیث نال نبی پاک اس حدیث دے اگلے لفظ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں بندہ 3 واری کہندا یا اللہ جہنم تو بچا جہنم تو بچا جہنم تو بچا، تے پھر جہنم بھی بول پیندی ہے یا اللہ اے جو آکھی جاندا تے تو بچا لے۔ جدوں ایک بندہ آکھے کہ یا اللہ، ایک بندہ 3 واری آکھے یا اللہ جنت دے دے جنت دے دے تے جنت بول پیندی ہے، 3 واری آکھے یا اللہ جہنم تو بچا تے جہنم بول پیندی، تے جدوں 300 بندہ آکھے ادوں نہیں بول، تے جدوں 3 واری آکھے ادوں بول دیے، تے جدوں 300 واری آکھو ادوں نہیں بول دیے جنت جنت۔ اے تو حدیثہ کتھے جان دی؟ میں ایک جگہ جنازہ پڑھن گیا تے مینوں پتہ نہیں سی، جدوں میں اتھے گیا تے وہ کوئی دوجی کمپنی سی، وہ جڑا بندہ فوت ہویا سی ادھے نال تعلق سی۔ میں مناسب نہ سمجھا، میں کہا کہ ہن میں گڈی سٹارٹ کر کے اتھوں جاواں تے لوکی طرح طرح دی گلاں کرن گے، میں ویسے کھلوتا رہا۔ وہ بعد وچ جن نے جنازہ پڑھایا اس نے کہا سنت یہ ہے کہ قبر پہ جا کے دعا مانگی جائے گی۔ اچھا وہ بندہ جڑا سی نا فوت ہونے والا وہ ساڈا پکا سی، تاں ہی تے میں گیا، اگوں دے کوئی رشتہ دار دا صاحب چل گیا، جدوں نے آکھے نا سنت یہ ہے کہ قبر پہ جا کے دعا مانگی جائے گی، میں ہاتھ چوک کے دعا مانگن لگ پیا۔ جدوں میں مانگن لگ پیا سارے لوگ ہاتھ چوک لے، وہ سنت کہنے والے نے بھی چوک لے۔ اے ممبر رسول تے بیٹھا اور پکی گل بھی ساڈے اپنے پنڈ دی، تے کم از کم جننے بندے بیٹھو اے تو زیادہ بندے گواہ نے اس تے ہاتھ چکے۔ ہنے مسئلہ بیان ہو رہا سنت یہ ہے، ہنے مسئلہ بیان ہو رہا 1 منٹ پہلے کہ سنت یہ ہے کہ قبر پہ دعا مانگی جائے گی، تے جدوں میں منگن لگ پیا پھر نال ہی منگن لگ پیا، ہن سنت کدھر گئی؟ کہندے کسی دا ہاتھ چومنا شرک ہے، اب پینٹ کوٹ والے ڈاکٹر نوں چومنا شرک نہیں؟ واہ قبلہ کمال ہے۔ دسیا کسی بزرگ دے ہاتھ چوم لو تے شرک مشرک، تے پینٹ کوٹ والا ڈاکٹر آ جائے تے انہوں جے کوئی پوچھے بھی ہاں اللہ جھوٹ بول سکتا ہے، کہندا نہیں بول نہیں سکتا، اگر بولے گا تو پھر اللہ نہیں رہے گا۔ کیسے عقیدے دا؟ اللہ یہ کام کر سکتا ہے؟ نہیں کر نہیں سکتا، جب کر لے گا پھر اللہ نہیں رہے گا۔ اوہ پاگلا ممکن ہی نہیں، کر لے گا نہیں۔ اللہ دی ذات دے بارے اے کہنا کہ جھوٹ بول سکتا کہ نہیں، اسی کہنے تیرے سوال ہی اللہ دی نافرمانی ہے، کیوں کہ سوال ہی نہیں بنتا اللہ دی ذات دے بارے۔ انہوں تسی چوم لو تے شرک نہیں، اسی کسی اللہ والے دے ہاتھ چوم لیے تے شرک ہو گیا۔ وہ جو پینے آئے تھے جام میں، وہ جو پینے آئے تھے جام میں، وہ تو کب سے پی کے چلے گئے، وہ تو کب سے پی کے چلے گئے، تو محو ہے اسی بیس میں، یہ حلال ہے کہ حرام ہے، تو محو ہے اسی بیس میں۔ اچھا کلان دا ختم جڑا او حرام ہے، کلان دا ختم جڑا او حرام ہے، تے جدوں اپنا پتر مر جائے، مولوی دا اپنا پتر مر جائے تے مرے بھی پتہ نہیں کداں، او دا کلان دا ختم شریعت ہے مطابق سمجھ دیو۔ تارک جمیل منوں کڑا کس دا ڈر ہے بھی منوں میرے تے پرچہ ہو جائے گا تو ہو بھی جائے گا، تے اگے کڑا اگے نہیں ہویا کدی۔
اے ویکھو جنہ چیزاں تے آج تک جھگڑے ہوندے آئے وہ سارے کام انہاں لوکاں نے شروع کر دیتے جڑے ساڈے نال جھگڑدے سی چومنا شرک سی پینٹ کوٹ والے ڈاکٹر نوں چوم چھڈیا اچھا دوسرے پاسے دوسری بات کلن دا ختم حرام سی تے طارق جمیل نے اپنے بیٹے دا کلن دا ختم بھی دعایا جنازے تو بعد دعا حرام سی جنازے تو بعد دعا بھی منگی رستہ چھوڑ دیں الحمدللہ سکلین بھائی کے یقیناً مرشد گرامی پیر طریقت راہبر شریعت پیر محفوظ الحسن سواگی صاحب الحمدللہ اسٹیج کی زینت بنے میں صمیم قلب سے آپ کو خوش آمدید کہتا ہوں آج کی اس محفل میں یقیناً پیر طریقت راہبر شریعت پیر محفوظ الحسن سواگی صاحب الحمدللہ اسٹیج کی زینت بنے اور میں آپ کو خوش آمدید بھی کہتا ہوں کہ دکھ کی اس گھڑی میں یقیناً آپ تشریف لائے اللہ تعالیٰ آپ کا آنا اپنی بارگاہ میں قبول اور منظور تو قبلہ پیر صاحب تشریف لے آئے ہاں تسی بہ گئے ہو نا سارے سکونہ ایک واری بہ جو ساڈی قوم وچ بھی بڑا مسئلہ نا پہلوں تے اٹھدے نہیں اٹھ جان پھر بہندے نہیں سے بہ گئے ہو بس ٹھیک ہے لو تو جو گل جڑی میں کر رہا سا تو تسلسل نہ ٹوٹ جائے اسی جنازے تو بعد دعا منگی تے حرام نواز شریف دی بیوی دی دعا منگنی جائز اسے مولوی منگی نواز شریف دی والدہ جو فوت ہوئی او دی دعا جنازے تو بعد اسے مولوی منگی اپنا پتر جدوں فوت ہویا او دی جنازے تو پیچھے دعا بھی منگی پھر آپ اعلان کیتا کہ اتنے بجے کل کو یا پرسوں کو اتنے بجے وہ جس کو کل خانی کہتے ہیں ہماری زبان میں جس کو کل خانی کہتے ہیں نا وہ پرسوں ہوگی اس سارے کم اوہی نہیں شروع ہو گئے جنہ تو ساڑھنا لوکی لڑ دے سی قسم ہے رسول خدا کے خدا کی قسم ہے رسول خدا کے خدا کی وہ صبح سعادت قریب آ رہی ہے کہ جب منکروں کو میرے ساتھ مل کر کہ جب منکروں کو میرے ساتھ مل کر رسالت کا نعرہ لگانا پڑے گا کہ جب منکروں کو میرے ساتھ مل کر رسالت کا نعرہ لگانا پڑے گا دوجے پاس سے آجا میں مولوی عبدالستار جیڑا انہا دا ساڑھا مولوی غلام رسول جنہیں یوسف علیہ خان کتاب لکھی سیدنا یوسف دے بارے انہا دا عبدالستار انہیں کتاب لکھی قصص المحسنین اچھا سیدنا یوسف علیہ السلام دے جڑی کتاب لکھی نا وہ جتھے مقدی ہے نا کتاب جتھے ختم ہوندی ہے وہ دا آخری شعر پتہ کی ہے دعا منگن میں کارن مومن اے مولوی عبدالستار کہہ رہے مولوی عبدالستار دعا منگن میں کارن مومن تے کرے سوال نمانا فاتحہ کلمہ ترے کل پڑھ کے اوہ فاتحہ کلمہ ترے کل پڑھ کے اے ختم درود پچانا اچھا ساری عمر ساڑی مخالفت کر دے رہی ہیں جدو مرن تو پہلے نا یہ جانے ہیں کہہ دیں چل سچے ہونے والے بنا گے نہیں جی میں تو رجوع کر لیا جاندہ کہہ گیا دعا منگن میں کارن مومن کرے سوال نمانا
فاتحہ کلمہ ترے کل پڑھ کے تے اسی کی کہنے اسی بھی یہ کہنا ایک واری فاتحہ شریف ترے واری کل شریف اول آگ دوشی وہ بھی کہنا فاتحہ کلمہ ترے کل پڑھ کے ختم درود پہنچانا. ہن ذرا استغور کر سارے وہی کام جڑے اسی کر دیں. پھر یہ کہندے نے جی دن مقرر نہ کیتا جائے تے مرن والے نو جس شے دا بھی ثواب جدوں پہنچایا جائے ثواب اپڑ جاندا ہے ثواب اپڑ جاندا ہے. اس تے مزید اس تے حوالے دین دی لوڑ نہیں کیونکہ ہن تے انہاں آپ شروع کر دیتا ہے. پر جڑی گل میں کرنا چاہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے امتی گل پھر ہوتے آ گئی قبر آ جائے گی. قبر دے وچ سوال جواب ہوندے نے مر ربو کا ما دینو کا ما کنت تقول فی ھذا الرجل. مر ربو کا قبر چ پوچھا جانا تینوں بھی مینوں دس تیرا رب کون ہے. ما دینو کا تیرا دین کیڑا ہے. اچھا مر ربو کا فرشتے پوچھتے ہیں مر ربو کا انہوں نے کہندے نے نکیرین منکر نکیر. رب کیڑا ہی دین کیڑا ہی. اے دو سوال پہلے جدو کہندے نا ربی اللہ چاہیے سی فرشتیاں نو کہ اللہ نو ماندا ہے بس ٹھیک ہے کام ہو گیا چلو جی ٹھیک ہے پہ جا تو بخشیا بخشایا نہیں ماندے. انہاں دا مطلب بھی رب نو تے یہودی بھی ماندے نے عیسائی بھی ماندے نے اگوں کیڑا ہے نکھیڑا کرنا ہے نکھیڑا. مر ربوں کا رب کیڑا ہی ہوندہ ربی اللہ میرا رب اللہ. انہوں نے کہا اے تے تو کر لیا نکھیڑا اگلا کر تو عیسائی ہیں یہودی ہیں کون ہیں مسلمان ہیں. مر رب او پھر کہندہ دینی الاسلام میرا دین اسلام ہے. دیکھو اللہ نو رب مان لیا دین اسلام نو مان لیا. ہن چاہیے سی فرشتے چھڑ دیں دے کہ دیکھو جی اللہ نو رب ماندا ہے بھی مسلمان تے چلو چھڑو جا جنت ریا جا پہ جا لمحہ تینوں کوئی نہیں پوچھن لگا. پر نہیں جڑا اصلی سوال ہے وہ تے باقی یہ تے دو میں اصلی سوال ہی نہیں. یہ تے صرف چیک کرنا سی کہ او سوال دے قابل بھی ہے کہ نہیں چیک کرنا ہے. ایک بندے نے پوچھا مر ربوں کا تیرا رب کون ہو کہنا میں جاندا نہیں میرا رب کون ہے. انہوں یہ پوچھن دی لوڑ ہے بھی تیرا دین کیڑا ہے رب نو نہیں ماندا. جدو کہہ دیتا میں مسلمان ہاں پھر تیجا سوال کر دینے ما کنت تقولو فی ھذا الرجل. بخاری دے لفظ نے ما کنت تقولو فی ھذا الرجل. دوسری کتاب میں جنے ما کنت تقولو فی حق ھذا الرجل. لیکن بخاری مسلم دے اندر من نبیوں کا دے لفظ کوئی نہیں. آج کہندے نے جی تین کتابیں ہیں پہلے درجے کی متا امام مالک بخاری اور مسلم. یہ پہلے درجے دی یعنی تین کتابیں ہیں جب من نبیوں کا دے لفظ کوئی نہیں. تیسرا سوال ما کنت تقولو فی حق ھذا الرجل. ترجمہ پتہ کی کر دینے ہن مجبوری ہے بخاری چایا کھلوتا ہے ترجمہ پتہ کی کر دینے اکھے اے کون ہے اے کون ہے. اے علماء بیٹھے نے مفتیان کرام بیٹھے نے پیران عظام بیٹھے نے. ایک کانا مظاہرے تے داخل ہوئے تے دا معنی ہے اب یہ کون یہ ترجمہ نہیں. کانا مظاہرے تے داخل ہو جائے تے ماضی استمراری بن ما کنت تقولو کی کہندہ گریا ہیں کی کہندہ ہندہ سے اینہ دے بارے کی کہندہ ہندہ سے اے نہیں ہے کون ہے نہیں. ما کنت تقولو کی کہندہ رہے ہیں اپنے ورگا کہندہ رہے ہیں کہ امام الانبیاء مندہ سا ہیں اپنے ورگا سمجھدہ سا کہ سب تو افضل مندہ سا مجبور مندہ سی کہ مختار مندہ سی او اے بھی تے دستا جا اے مندہ سی کہ نہیں جدوں چاند جتے چاند آ سکتے نے اے مندہ سی کہ نہیں کہ اے بھی کہندہ سی کہ نہیں کہ قبر انہوں نے مٹی نہیں کھاندی کہ اے ہوئی کہندہ سی مر کے مٹی چ مل گئے کی عقیدہ رکھدا سا ما کنت تقولو کی کہندہ سے اتھے شامہ پہنیاں نے تے کول تیرے کوئی نہیں ہونا. حضرت سلطان بہو فرماندے نے ایک بچوڑا ماں پیو پائیاں تے دجا عذاب قبر دا قبران دے وچ اننا پانی اوے اوتے خرچ لوڑی دا کردا
ایک وچھوڑا ماں پیو پائیاں تے دوجا عذاب قبر دا انہاں صرف یہ پوچھنا اینہ دے بارے کی کہنا سی سامنے میرے نبی دی صورت ہوئے علماء بیٹھے نے ایک گل اور کردہ جاواں ما کنت تقولو فی حق حاضا حاضا اس میں اشارہ ہے جڑے پڑھدے پڑھاندے نے علماء انہاں نوں پوچھو اس میں اشارہ ایدہ مشارن علیہ جڑا ہوندہ ہے نا مشارن علیہ وہ موجود بھی ہونا چاہیے محسوس بھی ہونا چاہیے مبصر بھی ہونا چاہیے اے ہن تانوں نہیں پتہ لگنا میں پنجابی چ دسدا وہ نظر بھی آوے وہ دا پتہ بھی لگے ایتھے ہے گا تسی اونوں ہاتھ بھی لا سکو موجود محسوس مبصر یہ تین چیزاں ہون تے پھر حاضا بولیا جاندا ہے تے فرشتے کہندے نے ما کنت تقول فی حق حاضا رجل ایس نورانی چہرے والے بارے تے کی کہنا جدوں اسی طالب علم سی نا تے ایک مولوی ساڈے قریب ہی نال ہی مسجد سی بہت وڈی بہت وڈا منار سی تے میں تے سید علی اکبر شاہ صاحب میرے نال سن اسی چلے گئے دے کول او میں جا کے آکھیا حضرت جی اے جڑی حدیث پاک بخاری شریف دی ما کنت تقول فی حق حاضر رجل تے اے دے بارے تسی کی کہندے ہو کہندے بیٹا اصل گل ایک ہے کہ نبی پاک علیہ السلام کوئی نہیں ہوں اچھا میں کہ پھر کی ہوں ہے سانو میں کہ سمجھاؤ یہ دے بارے تو سا کتھوں آئے خو اسی کہ اسی جامعہ مینیے چو آئے کھائے اپنے استاد میں پوچھو کھائے وہ کی آخ دکھائے میں کہ انہوں نے جو آخنا سی آخ دیتا ہے انہوں نے تو اڈی رائے لینا چاہتے ہیں تو اسی کی کہتے ہیں سانو پتہ تے لگے بھی ایک کتھے کتھے کھلوتے ہیں اس حدیث دے بارے کہنے تو اڈے استاد نے کی دسیا میں کہ انہوں نے فرمایا کہ نبی پاک علیہ السلام واسطے مشکل کوئی نہیں خود بھی جلوہ گری فرما سکتے کہندے نہیں اساں اس اختلاف کر دے ہیں میں کہا تسی دسو تو اڈا کی اختلاف ہے کہندے اسی کہنے نبی پاک خود نہیں تشریف لے آندے سرکار دا رہندے قبر انور دے ویچی نے سارے پردے مرن والے تو ہٹا دیتے جاندے نے انہوں انج لگدا ہے کہ نبی پاک بالکل قریب نے نظر ہوندے نے تاں فرشتے کہندے نے انہاں دے بارے کی کہندا سی میں کہتے کم اور خراب ہو گیا تسی اپنا کیدہ بچاؤندیاں ہور پھس گئے کہندے ہو کداں میں کہتے جے اسی کہہ دیئے نا کہ نبی پاک علیہ السلام ایتھوں بیٹھے دور ویکھ لیندے نے تسی آندے ہوئے تے شرک ہے اللہ تو بغیر کوئی دور نہیں دیکھ سکتا ہن تسی کہندے ہو مردہ فیصلہ آباد دفن ہویا تے ایتھوں پیا مدینے ویکھ لیندے تے نبی پاک دے روضے انور دے وچ ڈائریکٹ میرے نبی نو ویکھ لیندا ہے او اے مردہ او نبی پاک نو فیصلہ آباد لیٹیا قبر چ اوتھے مدینے ویکھ سکدا تے مدینے والا سانو نہیں ویکھ سکدا مدینے والا سانو نہیں ویکھ سکدا تو میرے دوستو گلاں تے کنیاں سی تواڈے نال کرنیاں لیکن جڑا ٹائم ہے نا وہ یہی سیگا کہ 1 بجے دعا ہونی ہے تے ہن ختم شریف بھی ہونا ہے تے تواڈے معاملات بھی نے میں اپنی گفتگو نے تے سمیٹدا اللہ تعالیٰ تواڈا میرا سب دا حامی و ناصر ہوے و آخر دعوانا الحمدللہ